الحمد لله رب العالمين، والصلاة والسلام على محمد صلى الله وآله وأصحابه وأزواجه وذرياته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. باآواز بلند شوق سے، محبت سے، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا محبوب رب العالمين. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا سراجا منيرا. تنم فرسودہ جاں کارا ز ہجراں یا رسول اللہ، تنم فرسودہ جاں کارا ز ہجراں، یا رسول اللہ، تنم فرسودہ جاں کارا ز ہجراں۔ یا رسول اللہ، دلم پر مردہ آوارہ ز عصیاں، یا رسول اللہ، دلم پر مردہ آوارہ ز عصیاں، یا رسول اللہ۔ ز کردۂ خویش را حیرانم، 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 ز کردۂ خویش را حیرانم۔ سیاہ شد روز عصیانم، پشیمانم، پشیمانم۔ پشیمان، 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 یا رسول اللہ، تنم فرسودہ جاں پارہ ز ہجران، یا رسول اللہ، یا سیدی، یا سراجا منیرا، یا سیدی، یا سراجا منیرا، یا سیدی، یا سراجا منیرا، یا اکرم الخلق ما، یا اکرم الخلق ما لی من ألوذ به سواك عند حلول الحادث العممي، یا سیدی، یا رحمة للعالمین، یا سیدی، یا رحمة للعالمین، یا سیدی، یا رحمة للعالمین۔ نہایت ہی واجب الاحترام بزرگو، نوجوان بھائیو، مہمانان گرامی، بھائی محمد اشرف صاحب اور انہاں دے بیٹیاں نے ایہہ مل کے محفل ایصال ثواب دا اہتمام کیتا، اور ایہہ بہت بڑا ایک اچھا ذوق ہے کہ اپنے فوت ہون والیاں نوں یاد رکھنا، دعا وچ، ایصال ثواب وچ، ذکر وچ، تلاوت وچ، دعا وچ انہاں نوں یاد رکھنا، ایہہ بہت بڑا اعزاز ہے۔ اللہ جل مجدہ اس اعزاز نوں ہمیشہ حاصل کرن دی توفیق عطا فرمائے۔ جیہڑا اج فی زمانہ نظام چلدا پیا، اوہدے وچ انج ہی ہے کہ بندہ فوت ہو گیا تے گل ختم ہو گئی۔ توجہ ہے سارے نال؟ میں چند گزارشات کرنی ہیں تہاڈے نال، توجہ فرمانی تسی۔ بندہ انج سامنے نظر آؤندا وے جیویں سورج نظر آؤندا ہے۔ اسی آکھنا، واہ واہ واہ، اج بڑی دھپ بڑی لگدی پئی ہے۔ میں اک مثال دین لگا۔ سورج چڑھیا ہووے، اسی کہنے، واہ جی واہ، کیا بات ہے جی۔ چن چڑھیا ہووے، واہ جی واہ، کیا بات ہے جی۔ تارے چمکدے ہون، اسی کہنے، واہ جی واہ، کیا بات ہے۔ لیکن مزہ تے ایہہ وے نا، سورج نہ ہووے، چن نہ ہووے، تارے نہ ہون، تے فیر اسی انہاں نوں یاد کریے۔ ہن سورج چڑھیا ہووے تے اوہنوں یاد کریے تے مڑ کوئی کمال تے نہیں نا۔ چن چڑھیا ہووے تے اوہنوں آکھیے، واہ بھئی واہ، کیا بات ہے۔ اک میں موٹی جہی مثال دیندا پیا۔ نہ ہون، ٹھنڈ دا موسم ہووے، اسی اوہنوں یاد کریے اور اپنے مالک نوں یاد کریے، ایہی بات ہے کہ اگر بندہ زندہ موجود ہے، تندرست ہے، توانا ہے، اسی اوہنوں یاد کریے، واہ جی واہ یار، توں میرا بیلی ہے، توں میرا سجن ہے، توں میرا ایہہ ہے، توں میرا بڑا وہ ہے، توں میرا بڑا لگنا ہے۔ بندہ بیمار ہو جاوے، ہسپتال چلا جاوے، فوت ہو جاوے، فیر بندہ اوہنوں یاد کرے، اوہدے نال لگے، مزہ تے اوہدی گل ہے۔ اوہ ٹردیاں دا تے سارے بیلی نیں۔ میری بات سمجھ آ رہی؟ میں اج ایہہ چند گزارشات تہاڈے نال کرنی ہے، تے تسی توجہ فرمانی۔ ٹردیاں دے تے سارے بیلی نیں، تندرستاں دے تے سارے بیلی نیں۔ مزہ تے بندے دے، جس وقت بندہ مصیبت وچ ہووے، بندہ دکھ وچ ہووے، بندہ تکلیف وچ ہووے، بندہ پریشان ہووے، بندہ اوہدے نال آکھے بھئی توں تکڑا ہو بھائی، میں تیرے نال ہاں، میں تیرے نال کھلوتا، توں کلا نہ سمجھیں۔ اچھا، ایندے وچ اک ہور وی گل ہے، اوہ ایہہ گل ہے کہ پنجے انگلاں برابر نہیں۔ ہن وی اس فی زمانہ وچ وی لوک انج دے موجود نیں جیہڑے کہندے نیں، یار، ایہہ تیرے نال نہیں بنی، ایہہ میرے نال بنی۔ ایہہ تیرے تے دکھ نہیں آیا، ایہہ میرے تے آیا۔ ایہہ تینوں غم نہیں، ایہہ مینوں غم ہے۔ ایہہ تیری پریشانی نہیں، ایہہ میری ہے۔ توں چپ کر کے جا کے سوں جا، میں جاناں تے میرا کم جانے۔ انج دی وی مخلوق ہے، لیکن ہن انج لگدا پیا زیادہ کم جیہڑا ہے نا، اوہ بالکل نا، اوہ پنجابی چ کیویں کہندے نیں، آنگے تے اپڑ گیا، بالکل اینڈ تے اپڑ گیا۔ کجھ ورلے ورلے، کجھ چند لوک گنتی دے رہ گئے نیں جیہڑے ایہہ کہندے نیں، بلکہ زیادہ لوک تے انج ہی آہندے نیں، بھئی چنگا ہے بھائی، ایہہ قابو آیا۔ ایہہ گل آ رہی ہے نا؟ تو ایہہ میں جناب نوں مثال پیش کیتی ہے، مثال پیش اس واسطے کیتی ہے کہ وفا ایہدا ناں ہے۔ جے تندرست ہے تاں وی، بیمار ہے تے تاں وی، کول ہے تے تاں وی، کول نہیں تے تاں وی، وفا ایہدا ناں ہے۔ مثال دے طور تے میں اک ہور مثال، تاکہ مسئلہ واضح ہو جاوے، کہ بابا جی خادم حسین، سارے آکھو رحمۃ اللہ تعالیٰ علیہ۔ بابا جی خادم حسین، سارے آکھو رحمۃ اللہ تعالیٰ علیہ۔ آپ دا ہن وصال مبارک ہو گیا۔ ہن اسی انہاں نال کوئی، ساڈا کوئی مامیوں پھوپھیوں کوئی رشتہ ہے؟ ہن تساں میرے ول توجہ کرنی۔ کوئی مامیوں پھوپھیوں، کوئی ماسیوں، کوئی نانکیاں ولوں، کوئی دادکیاں ولوں کوئی رشتہ ہے؟ کوئی رشتہ نہیں نا۔ کس دا رشتہ ہے؟ کلمے دا، جیہڑا سب توں طاقتور ہے، جیہڑا وی کدائیوں ٹٹن والا نہیں، کدائیوں ختم نہیں ہون والا، مضبوط توں مضبوط رشتہ کلمے دا۔ حضرات ذی مقام، اس کلمے دے رشتے دی وجہ توں اج تسی وی کہندے ہو بابا جی رحمۃ اللہ تعالیٰ علیہ، اج میں وی پیا آہنا بابا جی خادم حسین رحمۃ اللہ تعالیٰ علیہ۔ اج نکا وڈا، بیبیاں مائیاں، او میں تے کئی مائیاں کولوں سن چکیا ہاں، مائیاں آہندیاں نیں، واہ بھائی واہ، او کڈا بھائی سوہنا آیا بابا، اوہدا کڈا سوہنا چہرہ آیا بھائی، بھائی اوہدا جنازہ کڈا سوہنا آیا، یار او بابا کڈا کرماں والا آیا، یار او مولوی صاحب بڑے کرماں والے آئے۔ میں آکھیا کرماں والا اوہی بندہ ہے جیہدے تے رب وی راضی ہووے تے رسول وی راضی ہووے تے ماں پیو وی راضی ہووے۔ میری گل سمجھ آندی پئی بھائی؟ جن جن سمجھ آندی، اوہ پوری توجہ کرنی۔ انہاں وچوں کوئی وی ڈنڈی مری جاوے نا، تے کم سارا ہی خراب ہو جاندا جے۔ رب راضی ہووے، رسول راضی ہووے، ماں پیو راضی ہون۔ جیہلے ماں پیو والے لفظ تے آؤنا ہے نا، اوہدے وچ تسی استاد نوں وی پا لینا ہے، اوہدے وچ تسی مرشد نوں وی پا لینا ہے۔ یعنی ایہہ وی ترے ہستیاں تے رب تے رب دا رسول وی راضی ہووے، تے فیر کی ہوندا ہے؟ مڑ آکھنا، واہ بابا خادم حسین۔ تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد۔ مڑ آکھنا، واہ بابا خادم حسین، کیا بات ہے تیری، بڑا تیرا جنازہ ہویا، بس توں وی گیا ہے جنازے وچ۔ ہن میرے ول تسی توجہ کرنی، میں تہاڈے نال گلاں کرنیاں نیں، میں تہاڈی تربیت واسطے کجھ گلاں کرنیاں نیں تے کجھ تہاڈی قبر و آخرت واسطے گلاں کرنیاں نیں، تہاڈی توجہ ہونی چاہیدی ہے۔ واہ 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 بھائی، میں وی جنازے گیا سی، تے توں گیا ہے جنازے چ؟ یار اوتھے انج ہویا، یار اوتھے انج ہویا، اسی انج ہویا۔ اگے تے اسی آہ جیہڑے نا جی، آہ دنیا داری دیاں گلاں کردے ساں، ہن جدن دا بابا جی دا جنازہ ہویا سی، اودن دے جتھے وی بہو، اوتھے بس کمال ہو گئی ہے، کمال ہو گئی ہے۔ کمال تاں ہوندی ہے جے کمال والے نال تعلق بنائیے تے۔ جے کمال والے نال تعلق ہی نہیں، ماں پیو نال تعلق ہی نہیں، پیر مرشد نال تعلق ہی نہیں، استاد نال تعلق ہی نہیں، رسول نال، رسولاں دے سلطان نال تعلق ہی نہیں، رب نال تعلق ہی نہیں، تے فیر کمال نہیں آوندا۔ اپنے آپ ہی کدی کوئی شے آ گئی ہے؟ نہ، اپنے آپ کدی شے نہیں آئی۔ او جس وقت ٹریے، کجھ محنتاں کریے، کجھ تکلیفاں تے دکھ برداشت کریے، فیر کمال آوندا ہے۔ حضرات ذی مقام، میں موٹی جیہی ہور مثال دے جانا۔ میں 5 دن گرفتار رہیا۔ 5 دن گرفتار توں بعد میں واپس آیا۔ اینے پھل، اتنے پھل، اتنے پھل، اتنا استقبال۔ او میں آکھیا بھئی کی وجہ ہے؟ میں آکھیا اج تک انج نہیں ہویا۔ میں عمرے تے گیا، او الگ سی، میں دو دفعہ عمرے تے گیا، او الگ سی، لیکن ایہہ 5 دن دا جیہڑا میرا ٹارگٹ سی نا، ایہہ الگ۔ میں آکھیا واہ مالکا، ایہہ کمال تاں ہی پیدا ہوندے نیں، ایہہ خوشیاں تاں ہی ہوندیاں نیں، ایہہ انعام تاں ہی ہوندے نیں کہ جے سوہنے دے نام توں قربانیاں پیش کردے نیں۔ نعرۂ تکبیر! اللہ اکبر! نعرۂ رسالت! نعرۂ حیدری! تو گل کردا پیا بھئی کمال پیدا کرو اپنے اندر، اعزاز پیدا کرو اپنے اندر، انعام پیدا کرو اپنے اندر۔ میں اوہدی اک ہور تہانوں موٹی جیہی مثال دے جانا، لیکن اس موٹی جیہی مثال توں پہلاں میں اک میرے دل میاں صاحب دا جملہ پڑھ جانا۔ اج دلاور نہیں مینوں نظر پیا آوندا۔ اوہنوں بلا یار، میں اک شعر اوندا بڑی دیر دا رہندا، اوہ میرے نال لگدا رنج ہے میرے نال۔ اس میرے نال، اوہ میں جگہ تے پڑھدا پیا سی تے بچے مڑ فرمائش کر دیندے نیں۔ تے ہن اگر اوہ فرمائش اس موضوع دے مطابق یا اس ماحول دے مطابق ہووے تے فیر تے میں پڑھ دینا۔ تے جے اوہ ہووے خوشی دی گل تے میں اوہ تے غمے دی شروع کر دیواں، بندہ چنگا پیا سدے ہے، ایہنوں پتہ ہی کوئی نہیں۔ اوہ دلاور نوں میں کہہ بیٹھا بھئی پتر ایتھے سوٹ نہیں کردا، میلاد میں پڑھدا پیا سی تے اس اک شعر آکھیا مینوں۔ تے اج اوہ لگدا ہے، میں تاں اوہنوں سددا پیا بھئی آ جاوے، میں اج پڑھساں۔ تے ایہہ چھوٹے، انہاں دے بچیاں دے دل ہوندے نیں چھوٹے، ایہہ جلدی محسوس کردے، ذہن وی چھوٹا ہوندا ہے، دل وی چھوٹا ہوندا ہے، ایہہ جلدی مائنڈ کر جاندے نیں۔ تے تسی وڈے ہو، میں تہاڈے نال ایہہ گلاں کردا پیا، لیکن میاں صاحب دا اک جملہ پڑھنا، اس توں بعد فیر تہاڈے نال گلاں ہون گیاں۔ تو پہلی گل میں جیہڑی تہاڈے نال کردا پیا، ایہہ بھئی اعزاز پیدا کرو، کمال پیدا کرو، نماز وچ کمال پیدا کرو، قرآن پاک دی تلاوت وچ کمال پیدا کرو، صدقہ خیرات وچ کمال پیدا کرو، ماں پیو دے ادب دے وچ جو ہے وہ کمال پیدا کرو، آنڈھ گوانڈھ، رشتہ دار، اپنے جتنا بھی خاندان ہے، اوہدے وچ کمال پیدا کرو۔ جس وقت ایہہ کمال پیدا ہوئے گا، تے جیویں اج بابا جی خادم حسین صاحب دی، ایہہ اوہ 3 کلومیٹر دا سفر جیہڑا اوہ انہاں دی ایمبولینس نے، انہاں دی گڈی نے تے 7 گھنٹیاں وچ طے کیتا ہے، تے فیر معلوم ہویا کوئی کمال ہے سی تے تاں ہی 7 گھنٹے لگے۔ ہن 3 کلومیٹر نیں جتھے مطلب جنازہ ہویا ہے، گھر توں لے کے مینار پاکستان تک تے 3 کلومیٹر دا سفر ہے تے 7 گھنٹے لگے نیں جناب۔ کمال ہو گئی ہے۔ میں آکھیا بھئی کمال توں وی کمال ہو گئی، ایتھے کمال والا لفظ وی سجدا نہیں پیا، ایتھے کجھ ہور آکھو۔ ایتھے ایہہ ہی آکھو بھئی جے مالکاں دے بن کے رہیے تے فیر کنڈ مالک لگن، فیر مالک کنڈ نہیں لگن دیندے۔ حضرات ذی مقام، کیویں؟ اوہ اک ساڈے سادہ جیہا مولوی ہے، حافظ غلام عباس صاحب گاجراں والے، اوہ اک مثال دیندے ہوندے نیں، کہندے نیں بھئی جیہڑے نا زمیندار جیہڑے لوک نیں نا زمیندار، لو بھئی اک واری سارے تھوڑا جیہا اگاں ہو جاؤ۔ تے شفقت صاحب، تسی میرے کول نہیں شفقت کردے، جہانگیر صاحب، تسی میرے کول بادشاہی کرو گا۔ شفقت صاحب، ایتھے میرے کول آؤ۔ اچھا بھئی توجہ، میں آکھیا بھئی کمال دے وچ تے کمال تاں ہی ہوندا ہے، بیٹھو تشریف رکھو۔ کمال تاں پیدا ہوندا ہے جے وی کوئی تعلق بنائیے تے۔ اچھا میں اک مثال ہور دے جاواں، حافظ غلام عباس صاحب گاجراں والے، اوہ اک نا گل کردے ہوندے ہمیشہ، اوہ اک مثال دیندے، آہندے نیں بھئی زمیندار لوک نیں نا، زمیندار لوک اوہ سری رکھدے نیں، رکھدے نیں نوکر چاکر اپنا کم شم واہی شاہی واسطے بندہ اک رکھدے نیں۔ آہندے نیں بھئی جیہڑا ہوندا ہے نا مالک، چودھری، زمیندار آدمی، اوہ اپنا جیہڑا ہوندا ہے نا سری، اوہدے کپڑیاں دا وی خیال رکھدا ہے، اوہدے بال بچیاں دا وی خیال رکھدا ہے، ساریاں ذمہ داریاں پوریاں کردا ہے۔ تے اوہ شریکاں دی گل نہیں سندا، بھئی ویکھ تیرے سری دے کپڑے پاٹے۔ ایہہ گل ہے بھائی، تسی میرے ول توجہ کرنی، بچیاں ساریاں نے، اوہ انہاں دی ڈیوٹی اوہ کرن گے، تسی میرے ول توجہ کرو۔ اچھا، ہن اوہ مولوی صاحب گل کردے نیں، حافظ غلام عباس صاحب گاجراں والے، اوہ گل کردے نیں، کہندے نیں ایہہ جد زمیندار اک اپنے سری نوں رکھدا ہے، تو اپنے شریک کولوں ایہہ سننا برداشت نہیں کردا بھئی تیرے اپنے سری دے حال تے ویکھ بھلا، اوہدے کپڑے نہیں صحیح، اوہدا ایہہ نہیں ٹھیک، اوہدا ایہہ نہیں ٹھیک۔ انہاں آکھیا بھئی جے بندہ تعلق بنا لوے رسول نال تے رب نال۔ بڑی سوہنی مثال اوہ دیندے نیں، مینوں بڑی پسند آئی۔ بھئی جے رب تے رب دے رسول نال تعلق بنا لئیے، سچا بنا لئیے، سچا بنا لئیے، سچا۔ تے جے زمیندار اگر 1 مربعے دا مالک ہے، 2 مربعے دا مالک ہے، تناں دا ہے یا 10 دا ہے یا 100 مربعے دا ہے یا 200 دا یار، 400 دا یار، یار 500 دا کہہ لوو، اگر اوہ برداشت نہیں کردا، یار 4 کلیاں دا مالک ہے، اوہ برداشت نہیں کردا، جیہڑا ساری کائنات دا مالک ہے، ساری کائنات دا مالک اوہ برداشت کرے گا؟ ایہہ گل اکو یاد رکھو، بابا جی نے جنیاں وی تکلیفاں برداشت کیتیاں نیں نا، انہاں محض رب نوں راضی کرن واسطے، تے جیہدے واسطے رب نے پوری کائنات بنائی، اوہنوں راضی کرن واسطے انہاں تکلیفاں برداشت کیتیاں نیں۔ ہن سنو، جے تہانوں اندر دیاں گلاں دسیے تے بڑے ڈاڈھیاں نیں۔ ایہہ پولیس والے جیہڑے نا جی، معاف نہیں کردے۔ اج جس وقت مینوں گرفتار کرن آئے سن، کہندے، "توں کنڈا کھولنا کہ نہیں کھلاویے؟" مینوں پتہ سی بھئی ایہہ کی بدتمیزی کردے نیں۔ انہاں نے ایس دفعہ علماء نال جنی بدتمیزی کیتی ہے، میں تہانوں دس ہی نہیں سکدا بھئی انہاں نے کنی بدتمیزی کیتی ہے۔ صرف دروازے تروڑنا، ایہہ پولیس والے ساڈے سامنے بیٹھے نیں، انہاں نوں تے پتہ ہے بھئی کی معاملات ہوندے نیں۔ صرف دروازے تروڑے نہیں انہاں نے، دروازے سیڑھیاں لا کے انہاں نے اتے چھتاں تے چڑھے نیں، اندر دے جیہڑے اندر مین دروازے نیں، اوہ تروڑ کے تے اندر انہاں جا کے کیتا، اوہ میری زبان نہیں زیب دیندی کہ اوہ ویڈیو ریکارڈ ہو رہی ہے، میں نہیں بیان کر سکدا۔ اچھا، اگر ساڈے نال انہاں نے، اسی بالکل تھلے دے درجے دے بندے ساں، اگر ساڈے نال انہاں نے ایہہ کیتا تے بابا جی دے انہاں گھراں وچ کی کیتا بھلا؟ تے سارا کجھ برداشت کس واسطے کیتا؟ صرف اس گل توں، بس سوہنیا، تیرے ناں توں ایہہ سارا کجھ واریا۔ اگر تکلیفاں آ رہیاں، اسی تیرے پہرے دار ہاں، چوکیدار ہاں، اسی تیری گل پئے کرنے ہاں، اسی کسے ہور دی گل پئے کرنے ہاں؟ تے توں گل پیا کردا سی، او میاں صاحب دی۔ کائنات دے بڑے پیار کرن والے حضرت سفینہ رضی اللہ تعالیٰ عنہ آپ جنگل دے اندر سفر پئے کردے نیں۔ ایہدے وچ دو گلاں آؤندیاں نیں۔ یا تے آپ جہاد والے دستے دے نالوں، جہاد والے جیہڑے اصحاب سن، انہاں دے نالوں علیحدہ ہو گئے۔ کوئی واقعہ انج دا ہویا کہ آپ علیحدہ ہو گئے۔ جس وقت علیحدہ ہو گئے، رستہ بھل گئے۔ یا دوسرا معاملہ ہے کہ آپ کہیں جنگل دے اندر جا رہے سن، رستہ بھل گئے۔ دوویں صورتاں نیں، یا جہاد دا رستہ سی یا عام رستہ سی، بالآخر آپ رستہ بھل گئے۔ جس وقت رستہ بھلے، کی ہویا؟ اچانک جا رہے نیں، سامنے جنگل دا شیر آ گیا۔ اب میری بات نوں ذرا توجہ نال سننا، کمال پیدا کرو، کمال تے بات پیا کرنا واں۔ جیہڑے جنگل دا شیر سامنے آ گیا، تے جنگل دا شیر کی آہندا، میری خوراک، شیراں دی جیہڑی نا خوراک ماس ہوندی ہے، تسی سیانے لوک کہندے ہو، شیراں دی خوراک ماس ہوندی ہے۔ حضرات ذی مقام، شیر نے جیہڑے بندے نوں ویکھیا، آکھیا، مینوں تے خوراک مل گئی ہے۔ حضرات ذی مقام، ہن کی ہویا؟ ادھر حضور دا غلام ہے، جنہاں نام حضرت سفینہ ہے، صحابی رسول نیں، تے صحابی اوہنوں کہندے نیں جنہیں تن وی واریا ہووے، من وی واریا ہووے، گھر وی واریا ہووے، وطن وی واریا ہووے، دل مصطفیٰ تے قربان کیتا ہووے۔ اللہ۔ نعرۂ رسالت! نعرۂ رسالت! نعرۂ رسالت! نعرۂ حیدری! تاجدارِ ختم نبوت! زندہ باد۔ بولو، بولو، بولو۔ ختم نبوت! زندہ باد۔ تاجدارِ ختم نبوت! زندہ باد۔ گستاخِ رسول کی ایک سزا! سر تن سے جدا، سر تن سے، للکار کے بولنا ہے، للکار کے۔ گستاخِ رسول کی ایک سزا! سر تن سے جدا، سر تن سے جدا۔ رسول کی ایک سزا! سر تن سے جدا، سر تن سے جدا۔ ایک سزا! سر تن سے جدا، سر تن سے جدا۔ حضرات ذی مقام، صحابی کینوں کہندے نیں؟ صحابی اوہنوں کہندے نیں جس نے تن من واریا ہووے، تن من واریا ہووے۔ اج ماں پیو وی اس اولاد نوں یاد رکھدے نیں جن نے تن من واریا ہووے۔ استاد وی اس شاگرد نوں یاد رکھدا جن نے تن من واریا ہووے۔ حضرات ذی مقام، توجہ فرمانا، یاداں ہوندیاں نیں جن نے تن من واریا ہووے۔ چوہدری وی اوہنوں یاد رکھدے نیں، سیاستدان وی اوہنوں یاد رکھدے نیں جن نے تن من واریا ہووے۔ آ جا، حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالیٰ علیہ آپ اعلان فرماندے نیں، واہ کریم امت دا والی، تے مہر شفاعت کرے جبریل جس نوکر نبیاں دا سرکردہ۔ تو گل یاد رکھو، کوئی وی بندہ اگر گستاخی کردا نا کسے صحابی دی، کیندی؟ کسے صحابی دی، یا کسے صدیق دی، یا کسے شہید دی، یا کسے اللہ دے ولی دی، اوہنوں آکھ بھئی اپنے الفاظ بند رکھ کہ گستاخی تینوں دوزخ دے عذاب وچ لے جا سکدی ہے، جنت دی خوشبوآں وچ نہیں لے جا سکدی۔ حضرات ذی مقام، گل پیا کردا سی، توجہ فرمانا ہے تاکہ وقت ضائع نہ ہوئے، پوری توجہ کرنی ہے۔ حضرت سفینہ جلے آمنا سامنا ہویا شیر نال، شیر چھڈدا تے نہیں نا۔ ایہہ تسی بڑیاں ویڈیو ویکھدے ہو، مری دے راہ دے اندر ویکھدے ہو، تسی ایدھر چلے جاؤ پہاڑی علاقے دے اندر، بڑے پہاڑاں اتے تے بڑے شیراں والیاں ویڈیو تسی ویکھدے ہو۔ حضرات ذی مقام، ایہہ چیتے تے شیر، ایہہ بڑے ماشاءاللہ جس وقت نظر آؤندے نیں تاں تسی ویکھدے ہو تے کہندے، یار لوک کیویں جیندے نیں، ایتھے کیویں لوک رہندے نیں۔ میرے سامعین حاضرین کرام، مثال دیندا پیا واں حدیث پاک دے اندر، آؤ کمال پیدا کر۔ کمال کیندے اندر؟ مصطفیٰ کریم دی وفا دے نال کمال پیدا کر، مصطفیٰ دے نال تابعداری دے اندر کمال پیدا کر۔ حضرت سفینہ نوں جلے شیر نے ویکھیا، شیر ویندا گیا اے، ارادہ کیتا جمپ لاواں۔ جمپ لاندے نیں۔ اور فیر اک کولوں قابو نہ ہووے، دو آ جاندے نیں، دو نہ ہووے، ترے آ جاندے نیں۔ تے ایہناں ایہہ کہیا نا، جنگل، شیر جنگل دا، ہاں، ایہہ بادشاہ ہوندا اے۔ تے جلے اوہ پہلے چھوٹے چھوٹے جیویں سپاہی گھلدے نیں، مڑ اگوں اے ایس I ہو گیا، مڑ اگوں انسپکٹر ہو گیا، چھوٹے تھانیدار ہو گیا، اوہ وڈا تھانیدار ہو گیا، تے مڑ جی فلانا آ گیا جی، فلانا آ گیا، اوہ اینڈ تے آپ وڈا ہوندا اے۔ لیکن ایتھے پہلے ہی وڈا سی، ایتھے پہلے ہی وڈا سی۔ ارادہ کیتا شیر نے۔ کنے؟ بولو کنے؟ شیر نے۔ ایہہ ہن حدیث پاک اے، مشکوٰۃ شریف دے اندر آؤندا اے۔ عام جیہی بات نہیں میں کردا پیا۔ عام بات ہووے تیری میری عام ہووے، حضور دے صحابی دی بات عام دی بات اے؟ بولو، صحابی دی بات عام اے؟ فیر بولو، صحابی دی عام بات اے؟ ہاں، حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، تربیت فرمائی، فرمایا، اگر کوئی اصحاب رسول دے بارے گستاخی کردا پیا ہووے، اصحاب رسول دے بارے، یاد رکھو، اصحاب رسول دے بارے کوئی، ایہہ حضور نے تعلیم ارشاد فرمائی، ایہہ وی مشکوٰۃ شریف دے اندر لکھیا اے، کوئی گستاخی کردا پیا ہووے، بے ادبی کردا پیا ہووے، تے مصطفیٰ کریم نے ارشاد فرمایا، بھئی اوہنوں آکھو بھئی تیرے اس شر دے اُتے اللہ دی لعنت ہووے۔ اور ایہہ الفاظ نیں، فقولوا لعنة الله على شركم۔ تیرے، اوہ شر پھیلاندا پیا نا۔ ہن حضور فرمان میرے صحابی نیں، تے صحابی اوہ ہوندا اے جنہیں دل تے جان دے نال، ظاہر تے باطن دے نال مصطفیٰ کریم دی زیارت کیتی ہووے، تے فیر اس مصطفیٰ دے عشق دے اُتے دنیا توں پردہ کیتا ہووے۔ تو حضور سرور کائنات نے ارشاد فرمایا کہ صحابی دی بات نہیں، بلکہ خود حضور دا ارشاد اے۔ فرمایا، فقولوا لعنة الله على شركم۔ فرمایا، جیہڑا صحابہ دے بارے بدگوئی کرے، گستاخی کرے، تسی آکھنا اے، بھئی جیہڑا توں ایہہ بک بک کردا پیا ایں نا، ایہہ شر کردا پیا ایں، ایہہ جیہڑا فساد پیا کرنا ایں، حضور دے اصحاب دی گستاخی پیا کردا ایں، اللہ دی تیرے تے لعنت۔ اگر تسی ایہہ حوالہ ویکھنا چاہو تو میں تہانوں وکھا دیاں گا۔ اور سانوں یقین اے، سانوں انہاں کاغذ دے ٹکڑیاں تے یقین نہیں، سانوں یقین اے آمنہ دے لال دے اُتے۔ حضرات ذی مقام توجہ فرمانا، کیونکہ ساڈا عقیدہ اے، رب فرمایا محبوبا زمان۔ ایہہ تاں بڑا سوکھا جیہا پڑھدا پیا، مل کے بولنے، رب فرمایا باہر والے، اندر والے، کدی اج اتلے سپیکر چلدے ہوندے، ایتھے پولیس والے آ جاندے، ہارن دیندے آ، مولوی نوں پھڑ کے لیاؤ۔ تے تسی اگے سارے کھلو جاندے۔ ایہہ انج ہی ہوندا اے، ایہہ انج ہی ہوندا اے۔ انڈیا دا نا، انڈیا دا اک بڑا بدمعاش اے، پتہ نہیں ہن ہے کہ نہیں، بہت بڑا بدمعاش۔ ایہہ جس وقت اٹل بہاری واجپائی ہوندا سی نا، اس دور دی بات اے۔ ایہہ انڈیا دا بہت بڑا اک بدمعاش اے، غنڈہ اے۔ اوہنوں جس وقت وی انڈیا دی پولیس گرفتار کرن آؤندی سی نا جناب، اوہدے اگے اوہدے چیلے، چمچے سڑکاں دے اُتے انج لیٹ جاندے اے بھئی جیویں انہاں دی کوئی ہزاراں دی تعداد وچ۔ میں کہیا بھئی ایہہ دنیا دا غنڈہ اے اور انڈیا دا غنڈہ اے، جیہدے سامنے، جیہنوں بچان واسطے ایہہ سارے چیلے، چمچے، کڑچھے، ایہہ سارے لیٹ جاندے نیں۔ تے جلے اگر حضور دا غلام کوئی اس طرح گرفتار ہووے تے فیر عاشقاں نوں وی کی چاہیدا اے؟ اوہ مینوں کہندے نیں، بابا جی فیض الحسن شاہ صاحب جیہڑے نیں، اوہ کیوں نہیں گرفتار ہوئے؟ میں کہیا، اوہدی وجہ ایہہ بھئی جتھے اوہ وسدے نیں نا، اوہ سارے انہاں نے انہاں دے وچ انج دا بارود بھر چھڈیا ہویا اے بھئی جس وقت پچھلی دفعہ وی گرفتاری ہون لگی تے سارے دے وچ والے سارے راہ باہر آ گئے۔ انہاں کہیا، یا پیراں نوں لے جانا تے یا مریداں نوں لے جانا۔ اور مینوں پتہ لگا، میرے بڑے روح خوش ہوئی۔ میں آکھیا، بھئی واجد تے انج دا ہی ہونا چاہیدا، ایہہ کی ہویا؟ مولوی جی، مڑ ہن میرے کول نا جی، میں نہیں آ سکیا جی، مولوی جی، مینوں پتہ نہیں لگیا جی۔ مولوی جی، تسی آئے ہو تاں میرے کول ٹائم کوئی نہیں جی، میں جی آ آیا جی۔ ایہہ یاری کوئی نہیں ہوندی، چھولیاں the would we میں نہیں کہندا۔ ایہہ چھولیاں the would we میں نہیں کہندا۔ میں جس وقت بابا جی دی ایہہ گل سنی تے میرا بڑا روح خوش ہویا۔ میں آکھیا بھئی انج دے غلام ہونا چاہیدا اے۔ او لیلیٰ نال پیار کرن والے تے ڈھیر سارے مجنوں نیں نا، خون دین والا۔ خون دین والا تے کوئی کوئی ہوندا ہے نا۔ تے آؤ خون دین والے بن جائیے۔ حضرات ذی مقام، تے پھر مل کے ذکر کرنا ہے۔ رب فرما۔ نے رب فرما۔ تیرے نیں، تیرے نیں، تیرے نیں، رب فرما۔ اج پتہ لگنا چاہیے اشفاق، اج پتہ لگے۔ اج تے توں بچ گیا، نہیں تے اج میں آؤنا ہے سی۔ رب فرمایا محبوبا زمانے۔ ایہہ ساریاں پیار دیاں گلاں نیں، تیرے نال یا میرے نال، رسول نال یا اللہ دے ولیاں نال۔ کسے رسول دے صحابی دی گستاخی نہ کریں۔ حضرت علی وی صحابی نیں، حضرت امام حسن وی صحابی نیں، حضرت امام حسین وی صحابی نیں، حضرت امام جعفر، حضرت جعفر بن ابی طالب وی صحابی نیں۔ آ جا، کیہڑے کیہڑے صحابی دی توں گستاخی کرے گا؟ آ جا، اگر آل رسول نوں منن والا اے تے آل رسول وی تے پہلے اصحاب رسول وچ داخل اے۔ آ جا، اصحاب رسول دی قدر کریا کر۔ مصطفیٰ کریم نے فرمایا، فقولوا لعنۃ اللہ علی شرکم۔ اگر تیرے کول دل ہے تے آکھیا کر، جیہڑی توں بک بک پیا کرنا اے حضور دے یاراں دے بارے، اللہ دی تیرے تے پھٹکار ہووے، توں لعنتی آدمی اے۔ حضرات ذی مقام، اسی رحمتاں لین والے ہاں، اسی لعنتاں لین والے نہیں۔ اساں اصحاب رسول نوں وی منن والے، اسی ازواج رسول نوں وی منن والے، اسی کسے دے وی گستاخ نہیں، اسی کسے دے بے ادب نہیں۔ جے بے ادب نہیں، تاں یار سارے ساڈے چہرے چمکدے نیں۔ جے امریکہ چلے جاویے تے تاں وی ساڈے چہرے چمکدے نیں، کیونکہ ساڈا ایہہ عقیدہ اے۔ انڈیا وچ چلے جاویے تاں وی ساڈے چہرے چمکدے نیں، پاکستان دے کسے حصے وچ چلے جاویے ساڈے چہرے چمکدے نیں۔ حضرات ذی مقام، کیوں چمکدے نیں؟ اسی کسے دے نال کوئی ایل میل نہیں رکھدے، کسے دے بارے کوئی ایسا ویسا لفظ نہیں بولدے۔ اسی تے با ادب ہاں، اسی کہنے آں، اسی سنیا اے، ساڈے استاداں سانوں پڑھایا اے، با ادب تے با مراد ہوندا اے، با ادب با نصیب ہوندا اے۔ ساڈا ایہہ عقیدہ اے۔ آ جا، مصطفیٰ دی ہر نسبت دے نال اقرار کرن والا بن جا، پیار کرن والا بن جا۔ رب نے ایہہ فرمایا، محبوبا سوہنیا، مینوں تیرے نال پیار اے، ساری کائنات تیرے نال پیار کردی اے۔ تے پیار تاں ہی ثابت ہوندا اے کہ مصطفیٰ جیہدے جیہدے نال پیار کردا اے، توں اوہدے نال پیار کردا جا۔ حضرات ذی مقام، توجہ فرمانا، تے پھر مل کے بولاں گے، رب فرما۔ پورے ذوق نال۔ میں ایتھے اک ماہیا وی تہانوں سنانا اے، لیکن پہلے ذوق پیدا کرو، پھر ماہیا سناواں گا۔ کیویں مل کے بولنا اے؟ رب فرما۔ تیرے نیں، رب فرما۔ نیں عرش والے، فرش والے، عرش والے، والے، عرش والے، فرش والے، عرش والے، والے، عرش والے، والے، عرش والے، والے، عرش والے، والے، دیوانے سارے تیرے نیں، عرش والے، والے، عرش والے۔ آ جا، دیوانہ بن جا۔ میں اک ماہیا، جے اجازت دیو تے پڑھ جاواں، دل بڑا کردا پیا، دو تن دن ہو گئے نیں، کلا ہی پڑھدا پیا سی۔ اج میرا دل پیا کردا میں رل کے نا پڑھ لئیے۔ آہا، پیر مہر علی شاہ صاحب نے بڑا خوبصورت ماہیا بولیا۔ آپ فرماندے نیں، کوئی مڈی وے کماداں دی۔ تسی کہنا جی ایہہ کی اے، ساڈے کماند دی گل پیا کردا، تہاڈے کماند دی نہیں گل پیا کردا، مثال دیندا پیا واں۔ آپ نے فرمایا، کوئی مٹھی وے کمانداں دی، نالے ساڈا ماہی لگنا، نالے جعفر یاراں۔ بڑا سوہنا ماہیا بولیا میاں صاحب۔ ہاں، حضرت پیر سید مہر علی شاہ صاحب، آپ جی رنگ فرماندے نیں، کوئی مٹھی وے کمانداں دی، کوئی مٹھی وے، نالے ساڈا، اے بولنا اے، نالے ساڈا، اے ماہی دی گل اے، تاں نماز سرور آوے گا۔ اسی کسے دی مخالفت نہیں کردے، ایہہ نہیں آہندے توں سجدہ کرن نہ آیا کر، اسی ایہہ نہیں کہندے توں تلاوت کرن نہ آیا کر، اسی ایہہ نہیں کہندے خانہ کعبہ نہ جایا کر، اسی ایہہ نہیں کہندے عمرے تے نہ جایا کر، اسی ایہہ نہیں کہندے زواری تے نہ جایا کر۔ اسی کہنے آں، ایہناں زواریاں، ایہناں عمریاں، ایہناں حجاں، ایہناں سجدیاں توں پہلے آمنہ دے لال نال سچا پیار پا لے۔ جلے سچا پیار پاویں گا، تیریاں زواریاں، تیرے عمریاں تے تیرے سجدیاں وچوں خوشبو آئی آن گیاں، خوشبو آئی آن گیاں۔ اللہ اکبر۔ نعرۂ تکبیر۔ اللہ۔ نعرۂ رسالت۔ نعرۂ رسالت۔ یا رسول۔ نعرۂ حیدری۔ نبی، نبی۔ ماشاءاللہ۔ بولے۔ نالے ساڈا، وقت نہیں ضائع کرنا، نالے ساڈا ماہی لگنا، نالے جعفر یاراں دے، نالے ساڈا۔ آ بی بی ہے نا جی، اک چھوہر جی کلا گھر ہے جی، اسی گاؤن آکھنے جی، کلے دا کلا ہے، زمین ایندی کوئی 7-8 مربعے ہے، کلا گھر۔ اسی کنجریاں سدنیاں نیں، خسرے سدنے نیں، فلانا کرنا، فلانا کرنا، فلانا کرنا، فلانا کرنا۔ مینوں تے دسو سہی، خسرے تے دور دی گل ہے، کنجریاں تے دور دی گل ہے، او مربعے تے دور دی گل ہے، جیہڑا خاص نال جمیا ہوندا ہے ویر، جس جمیا ہوندا ہے باپ، جیہڑا نال جتنے وی نال ہوندے نیں، انہاں وی قبر وچ نہیں جانا، قبر وچ کون آنا ہے؟ تے فیر اوہنوں ماہی آکھنا چاہیدا۔ تے ایہہ ماہی تے فیر وقت دے ماہی نیں۔ ایہہ تے صرف وقت کاڈھو نیں، ایہہ وقت گزار لوک نیں۔ اج جمعے تے جنہاں میرا وعظ سنیا، میں انہاں وچ وی ایہی وعظ کیتا سی۔ میں اک ساتھی چنگے بناؤ، ایہہ ساتھی وقت گزارو نیں، ٹھیک ہے نا؟ تے پیر سید مہر علی شاہ صاحب نے تاں ہی فرمایا نا، نالے ساڈا ماہی لگنا، نالے جعفر یاراں دے، نالے ساڈا، نالے جا۔ میں حدیث مکمل کر جاواں، ٹائم we بڑا کلوز جے ہے، حدیث مکمل کر جاواں۔ شیر نے حضرت سفینہ نوں ویکھیا، جلے ویکھیا، کوئی وی درندہ ہے، بھاویں بھیڑیا ہے، بھاویں شیر ہے، بھاویں چیتا ہے، جلے حضرت انسان نوں ویکھدا ہے، اک دفعہ اوہ ہل کے رہ جاندا ہے، کہندا، مینوں میری خوراک مل گئی، مینوں میرا لقمہ مل گیا، مینوں میری روزی مل گئی۔ جنگل بیابان دے اندر کلے حضرت سفینہ نیں، جلے شیر نے ویکھیا، مینوں روزی مل گئی ہے، مینوں خوراک مل گئی ہے۔ حضرات ذی مقام، جلے آہندا ہے، مینوں میری خوراک مل گئی ہے۔ ادھر ارادہ کیتا جناب تے حملہ کرن دا، شیر نے حملہ کرن دا ارادہ کیتا۔ جویں اوہنے ارادہ کیتا، جویں پینترا بنایا، ایہہ جگہ بنائی ہے حملہ آور ہون واسطے۔ تسی ویڈیو دے اندر ویکھو کیویں حملہ آور ہوندا ہے، کیویں جمپ لگاندا ہے۔ حضرات ذی مقام، جویں جمپ لان لگا، ہن جملہ ذرا دل کھول کے سنیا، حدیث دے اندر ایہہ بات آندی ہے، جویں جمپ لان دا ارادہ کیتا، حضرت سفینہ نوں پتہ لگ گیا، ہن اس نے میرے تے حملہ کرنا ہے۔ ایہہ درندہ ہے، درندہ اوہنوں کہندے جیہڑا چیر پھاڑ کے رکھ دین والا ہوئے، جیہڑا چیر پھاڑ کے رکھ دین والا ہوئے، اوہنوں درندہ کہیا جاندا ہے۔ جویں اوہنے جمپ دا ارادہ کیتا، ادھر حضرت سفینہ نے فرمایا، او جمپ لان والیا، او خون خوار، او درندے، ذرا دھیان میرے ول کر، میرے ول ذرا ویکھ۔ جلے اکھاں وچ اکھاں پئیاں، ادھر صحابی رسول ہے، ادھر جنگل دا بادشاہ ہے، ادھر کائنات دے بادشاہ دا غلام ہے۔ حضرت سفینہ نے فرمایا، یا ابا الحارث۔ اپنے آپ نوں جنگل دا بادشاہ کہنا ایں تے میں رسول دا صحابی آں۔ آ جا، جمپ لان توں پہلاں، حملہ کرن توں پہلاں میری گل ذرا دھیان نال سن لویں۔ اے جنگل دے بادشاہ، دھیان کر، میں رسول دا صحابی سفینہ واں۔ اچھا ہن سنو، حدیث شریف دے اندر ایہہ لکھیا اے، آپ نے صرف اینا ہی فرمایا، یا ابا الحارث۔ حارث عربی وچ کہندے نیں شیر نوں۔ اے جنگل دے بادشاہ، انا مولیٰ رسول اللہ۔ مولیٰ دا معنی غلام۔ میں رسول دا غلام ہاں، اللہ دے رسول دا، اللہ دے رسول دا، بولو بولو، اللہ دے رسول دا، اللہ دے رسول دا غلام ہاں۔ ہن تسی کہنا پئے قاری صاحب تنقید پئے کردے نیں۔ تنقید نہیں میں کردا، قسم اللہ دی۔ مینوں کسے نال کیہڑا اختلاف ہے؟ حضور تے کلمہ پڑھن نال مینوں کوئی اختلاف بندا؟ میں اختلاف عیسائی نال کراں گا، کسے یہودی نال کراں گا، کسے ہندو نال کراں گا، کسے سکھڑے نال کراں گا؟ مینوں کسے کلمہ پڑھن والے نال کیوں اختلاف ہے؟ لیکن گل ایہہ وے، جے کلمہ پڑھن والا کوئی غلطی کردا پیا کہ نہیں؟ اے شریکا کیوں آہندے ہو دنیا داری ہے؟ شریکا تاں ہی بندا ہے نا جلے اختلاف ہووے کسے گل دے اُتے، تاں ہی جو ہے شریکا بندا ہے۔ تے جے کلمہ پڑھن والا غلطی نہ کرے تے مینوں کوئی اختلاف نہیں۔ اگر اوہ غلطی کرے گا تے فیر غلطی وی اوہنوں عام نظر ہی نہیں آندی۔ اوہ جے گل وی کردا ہے تے حضور دے خلاف کردا ہے، جیہدا کلمہ پڑھیا ہے، تاں مڑ اختلاف بنیا کہ کوئی نہ؟ بندا ہے نا بھائی؟ تیرا وی اوڈا ہی اختلاف ہے، میرا وی اوڈا ہی اختلاف ہے۔ ہن سن ذرا، ایہہ ہن جنگل دا شیر ہے۔ ایہہ کی ہے؟ جنگل دا، جنگل دا شیر ہے، درندہ ہے۔ درندہ، درندے دا معنی کی؟ پھاڑن والا، چیر پھاڑ کے کھان جان والا۔ ہن ایہہ درندہ ہے، اینوں کی تعلق ایندا، اینوں کی تعلق انسانیت نال؟ ایندا کوئی تعلق نہیں انسانیت نال۔ آپ نے صرف اینا ہی فرمایا، یا ابا الحارث، اے جنگل دے بادشاہ، انا مولیٰ رسول اللہ، میں حضور دا غلام ہوں۔ تے اگلی ہن گل سنو، حدیث شریف دے اندر ایہہ آوندا ہے، شیر نے جیویں سنیا، ہن جمپ بھل گیا۔ ہن جمپ بھل گیا، ایہہ ہے کون؟ شیر۔ کون ہے؟ ہن اوہ حملہ بھل گیا، ہن اپنی خوراک، ہن اپنا سارا زور۔ بڑا ٹل ہوندا ہے نا ایہدے وچ، بڑا ٹل ہوندا ہے۔ ایہہ جنگل دے وچ بڑیاں بڑیاں مجھاں تے ہاتھیاں نوں تھلے ڈیگ لیندا ہے، ایویں نا؟ اچھا، بڑا ٹل ہے۔ ہن کی ہویا سی؟ ٹل مک گیا سی۔ کی ہویا؟ ہن غور کرو اس جملے دے اُتے۔ ایویں اسی اختلاف نہیں کسے نال کردے۔ اگر کوئی حضور دے خلاف بات کرے گا، اسی اختلاف کراں گے۔ بے شک، بے شک۔ حضور دے اصحاب دے بارے کوئی بدگوئی کرے گا، بکواس کرے گا، اسی کراں گے اختلاف۔ حضور دی آل دے بارے کوئی یاوہ گوئی کرے گا، بدحواسی کرے گا، اسی اختلاف کراں گے۔ حضور دی پاک دامن، پاک زوجہ، آپ دی مطہرہ ازواج پاک، حرم پاک دے بارے کوئی بندہ کوئی گفتگو نازیبا کرے گا، اسی اوہدے گریبان نوں پکڑاں گے۔ حضور دے بیٹے، حضور دی بیٹیاں دے بارے بندہ کوئی گفتگو بدزیبا کرے گا، اسی اوندا پیچھا کراں گے۔ کراں گے نا؟ ایتھے چورا چکاری ہو جاوے، اعلان ہو جاوے، حافظ ریاست صاحب اعلان کرن بھئی مجھاں نکل گئیاں نیں، تسی گھر ستے رہو تے؟ ستے رہو تے؟ نہیں۔ جے شفقت ہوراں دیاں نکلدیاں نیں تے مڑ وی تے ساڈیاں ہی نیں۔ تے جے قاری انور دیاں نکلدیاں تے مڑ وی تے ساڈیاں ہی نیں۔ بولو نا، کوئی دوہری گل تے کوئی نہیں نا۔ ہاں، اینی گل یاد رکھو، ساڈا کسے نال اختلاف نہیں۔ اصولی طور تے اسی ساریاں دا احترام کرنے آں، لیکن اگر کوئی بندہ لینوں لہوے گا تے بالکل اسی نہ کہاں کہ لین سدھی ہے۔ بات سمجھ آ رہی ہے؟ اسی پٹھی لین والے بندے نہیں تے نہ پٹھی لین تے چلن والے آں، سدھی لین تے چلن والے آں، بالکل۔ ہن تے سانوں تے شیر وی سمجھا دتا ہے۔ اے میں موٹی جہی مثال تہانوں دتی ہے، سانوں شیر سمجھا دتا ہے۔ ہن بڑا زورآور ہے، بڑا ٹل ہے، بڑا ٹل ہے، بڑا ٹل ہے۔ تے فیر پیر سید مہر علی شاہ دا فیر جملہ مینوں یاد آوندا فیر۔ فیر پڑھیے۔ ہن سارا ٹل بھل گیا، بھل گیا نا؟ جمپ وی چھڈ دتا، اوہدے ہوش ہی نہ قائم رہے۔ تے جڈا وی بندہ ٹل والا ہووے، اوہ جلے اوندا ہوش نہ قائم رہے، اوندا ٹل کم آ سکدا ہے؟ ایویں نا، سیانے تسی بیٹھے ہو، وڈیرے بیٹھے ہو، دسو مینوں، جلے اوندا ہوش ہی نہیں قائم، تے اوندا ٹل کوئی کم آوے گا؟ ہن جنگل دا بادشاہ وی ہووے، اونوں بڑا پاورفل وی ہووے، جیویں ساڈا امریکہ بڑا پاورفل ہے، اسرائیل بڑا پاورفل ہے، اسی انہاں نال لگ کے تے بڑی اپنی پاور بنائی پھرنے آں۔ انج پاوراں نہیں لبھدیاں، پاوراں انج لبھدیاں جیویں بابا خادم حسین حضور نال لگا ہے تے پاور لبھی ہے۔ او جم کے وی کسے دا انج نہیں ہونا۔ جمنا میں نہ، جم جم کے مک جاؤ گے تے انج نہیں نظام ہونا۔ لیکن گل اکو ہی ہے، وفا کرنی۔ اچھا جی پتر، اے ویکھو نا جی، ہن بھائی اشرف صاحب نے، بھائی ظفر صاحب نے، بھائی نے، انہاں ساریاں نے اپنے والد صاحب نوں اگر یاد کیتا ہے، تے میں وی گل کراں گا، یار، بڑی چنگی اولاد ہے۔ میں آکھاں گا نا، بڑی چنگی اولاد ہے۔ کوئی کسے ہور پنڈے جاواں گا، تقریر کراں گا، اوتھے وی آکھاں گا، یار، بڑی چنگی اولاد ہے، پنجے انگلیاں برابر نہیں ہوندیاں۔ تے جی مرن توں بعد ہی مودھا مار چھڑیے، بئی کوئی لوڑ نہیں درود دی وی، فاتحہ وی، کوئی قل نہیں، تے کوئی یارہواں نہیں، تے کوئی کجھ وی نہیں۔ تے مڑ توں جیلے پھڑی جاویں، تے مڑ تیرے پچھے جان دی وی لوڑ کوئی نہیں۔ توں تھانے پھڑی جاویں، تے لتراں تھلے رکھے ہونے، تے اوتھے وی جان دی لوڑ کوئی نہیں۔ بھلیا، اگر توں تھلوں لتراں دے تینوں بچاندے نے، اوتھے تینوں ضرورت ہے انہاں دی۔ تینوں عدالت دے ہتھ کڑی لگے ہوئے، تینوں چھڑاندے نے، تینوں ضرورت ہے۔ اگر دنیا دے وچ رہن واسطے تینوں ضرورت ہے، تے قبر تے آخرت دے وچ تینوں سکون نال رہن واسطے وی انہاں دی ضرورت ہے۔ ایویں بھولے بادشاہ نہ بن جایا کرو، لوکاں دی گلاں تے نہ لگیا کرو۔ جیہڑا کہندا میں نہیں پڑھنا چاہیدا، انہاں آکھو توں نہ پڑھیا کر، اسی پڑھنا ہے۔ گل ختم ہو گئی۔ رب کائنات نے حکم ارشاد فرمایا، ربنا اغفر لی ولوالدی۔ اسی تے بہہ کے کوئی ہیر رانجھا تھوڑا ہی پڑھدے پئے۔ اسی ایہہ اینڈ تے آکھنا بھئی یا اللہ مینوں وی معاف کر دے، یا اللہ سانوں وی معاف کر دے، جیہڑا ٹر گئی یا اللہ۔ اسی ایہی آکھنا نا، ہور نویں گل تے کوئی نہیں کرنا۔ اس واسطے اپنے عقیدے نوں مضبوط رکھو۔ اختلاف اوہدے نال رکھو جیہڑا غلط ہے، جیہڑا صحیح اوہدے نال کدی اختلاف نہ رکھو۔ اچھا جی، گل پوری کریے۔ اوندا ٹل سارا ختم ہو گیا۔ ہن اگلی جیہڑی گل میں کرنا چاہنا، او نا جویں اے کتا بڑا وفادار ہووے، مالک آوندا شامی یا سویرے، جس وقت او اپنے مالک نوں ویہندا ہے، مالک اوندا کدے دور گیا ہووے، تے کتا جیہڑا وفادار ہوندا ہے، جیہڑا پالیا ہوندا ہے، او کتا کی کردا ہے؟ جویں مالک نوں آوندا، اوندے پیراں دے وچ۔ صفدر، دس یار توں۔ اشفاق، توں وی دس دے۔ ایویں گل ہے نا؟ تہاڈے کول پچھدا پیا نا، او میں اس واسطے پچھدا پیا، او میں نا اک جگہ تے وعظ پیا کراں، تے وعظ کردیاں کردیاں میں اک گل کیتی۔ میں آکھیا بکری زیادہ توں زیادہ سوا سوندی ہے دو۔ میں اپنے، یعنی جیہڑا میرے علم وچ سی، میں اینی جیہی گل کیتی۔ اک چھوٹا جیہا بچہ بولیا سا، جٹاں دا سی بال، اوس آکھیا، نہیں جی، انج نہیں۔ تو میں تاں صفدر تے اشفاق نال گل کیتی بھئی گل میں صحیح کردا پیا۔ میں کیہڑا باہر نکلنا ہوندا، بڑا گھٹ نکلنا، کدی تسی بلاؤ تے جھٹ تہاڈے کول آنا ہوندا۔ اچھا، ہن جس وقت مالک نوں ویکھدا ہے تے او کی کردا ہے؟ بڑا پیار کردا ہے۔ یعنی کہ مطلب کی ہے؟ کتا پیار کردا ہے، وفا کردا ہے۔ اچھا، ہن او حدیث شریف دے وچ بات آندی ہے، جس وقت حضرت سفینہ نے فرمایا، یا ابا الحارث، او جنگل دے بادشاہا، خیال کریں، میں گوشت ہیں، لیکن خیال کریں، ہتھ پان توں پہلاں، پنجہ پان توں پہلاں ویکھیں سہی، میں ہے ہوں کون؟ انا مولیٰ رسول اللہ، میں حضور دا غلام ہاں۔ او سوچ یار، میں ایہہ جملہ، ایہہ تاں حدیث پڑھی ہے، میں ایہہ تہانوں اک فکر دینا چاہندا سی۔ اگر شیر اپنا پنجہ روک لیندا ہے، اوہنوں اپنی طاقت بھل جاندی ہے، اوہنوں اپنی ہوش بھل جاندی ہے، اوہنوں پتہ لگ گیا، ہائے ہائے۔ ہاں ہاں، اوہنوں یاد آیا، او وی اپنی زبان وچ ایہہ کہندا ہووے گا نا، چھل لئی اساں کانے دی، چھل لئی اساں۔ راتی مولوی نے پڑھیا تے میں بڑا بے ذوق ہویا۔ میں کہیا کدی مینوں سپیکر دیویں تے میں پڑھاں۔ بڑا میں راتی بے ذوق ہویا۔ میں کہیا انج نہیں پڑھی دا۔ عاشقاں دی محفل ہووے، عاشقاں دا کلام ہووے، یار دے نال پیار دا اعلان ہووے تے فیر انج نہیں پڑھی دا، انج پڑھی دا، چھل لئی اساں۔ ایہہ ماہیے تہانوں یاد پیا کرانا، ایہہ ماہیے پڑھیا کرو۔ ویراں دیاں شادیاں ہون تے ایہی پڑھیا کرو۔ آہ کیہڑے ماہیے تسی کہندے ہو؟ انہاں ماہیاں دا انہاں عملاں تے بار ہووے گا۔ جلے ایہہ ماہیے پڑھو گے تے جیہڑے گناہ ہون گے عملاں وچ، او وی صاف ہو جان گے۔ ہاں تے فیر کی پیر صاحب فرماندے پئے نیں، چھل لئی اساں۔ ہالی وی جھکدے پئے ہو۔ جلے بیبیاں گھڑا وجاندیاں ہوندیاں نا، نالے ڈھولکی رکھی ہوندی، نالے پرات رکھی ہوندی، نالے اسی پیسے دینے آں، نالے پتاسے کھوانے آں، نالے چھوہارے کھوانے، توجہ، تے نالے کھجوراں کھوانے، پتہ نہیں نہ جانے دودھ پیانے آں، تے نالے اپنے عملاں نوں بھیڑا کرنا ہے۔ چنگا تے گل کوئی نہیں نا، بھاویں خوشی ہے، چنگا کوئی نہیں، عملاں تے بوجھ ہوندا ہے۔ ایتھے عملاں تے بوجھ نہیں ہووے گا۔ کون کون بولے گا، چھل لئی اساں؟ جہانگیر جلے توں راتی پہرا دینا ہے نا، اولے توں ایہہ شعر پڑھنا ہے پیر سید مہر علی شاہ صاحب دا، چھل لائی اساں اک آقا توں مل جائیں، نہیں لوڑ زمانے دی، اک آقا توں مل جائیں، نہیں لوڑ۔ ہن بھائی یاد رکھو گے نا؟ آئے میں تہانوں ہاسے ہاسے وچ، میں دوجی تار نہیں بدلی، جیہڑی تار کدی کدی میں بدلنا ہوناں۔ اج میں کہیا انہاں نوں ہاسے ہاسے وچ تھوڑا جیہا خوشگوار موڈ ہے جے انہاں نوں سناواں۔ تے ماہیا یاد رکھو، اگر شعر نوں ایہہ ماہیا سمجھ آ سکدا ہے، حضور دی عزت تے عظمت سمجھ آ سکدی ہے، تے فیر منبر تے بہن والے نوں کیوں نہیں سمجھ آندی؟ سجدہ کرن والے نوں کیوں نہیں سمجھ آندی؟ مکے جان والے نوں کیوں نہیں سمجھ آندی؟ مدینہ طیبہ ول کنڈ کرن والے نوں کیوں نہیں سمجھ آندی؟ میں اک جگہ تے وعظ پیا کردا سی، قسم اللہ تعالیٰ دی، کنڈ میرے خانہ کعبہ ول اے، میں اللہ دے گھر بیٹھا ہویا واں۔ اک حاجی سی نا ساڈا، عزیز سی، حج تے جان لگا تے کہن لگا، قاری صاحب، جناب نے آؤنا ہے، وعظ کرنا ہے۔ میرے توں پہلاں اک مولوی نے وعظ کیتا، مڑ دوجے نے وعظ کیتا، آخر چ میری واری آ گئی۔ جلے میری واری آ گئی نا، تے میں مکے توں ٹریا، مکے توں ٹریا، حج دا موسم سی، مکے توں ٹریا، مدینہ طیبہ میں بریک لائی۔ او وہابی مولوی کھلو گیا، کہن لگا، ایہنے حج کرن جانا ہے، توں مدینے دا ذکر پیا کرنا ہے۔ او میں آکھیا، اللہ تینوں ہدایت دیوے، مکے والا حج تاں قبول ہے جے مدینے دے تاجدار کول آواں گے۔ رب نے فرمایا، طواف اوتھے کرنا ہے، سعی اوتھے کرنی ہے، منیٰ تے صفا مروہ سارا اوتھے کرنا ہے، لیکن جے قبولیت دی سٹیمپ لوانی آ تے مدینے دے تاجدار کول مدینے آؤنا پونا ہے۔ کہتا ہے، آپ یہ کیا کر رہے ہیں؟ آپ مدینے کا ذکر شروع کر رہے ہیں۔ تو میں آکھیا کہ اللہ ہی سانوں مدینہ وی دسیا ہے۔ تو فرمایا، جے مدینے والے کول جاؤ گے۔ بات سمجھ آ گئی؟ یعنی کہ ایڈے منکر لوک وچ ہی پیا کرنا۔ تو مڑ میں اوندا ایڈا ہاں ٹھڈا کیتا وچ ہی۔ سبحان اللہ۔ او ہن وی میرے نال ہے، ساڈی برادری دا شخص انج کر کے رہیا۔ اینا کو بندہ، شوکت ڈھیسا سلام لے لیا نا، او اینا کو بندہ سلام لیندا ہے۔ تے بڑا اجل مولوی ہے۔ تے میں آکھیا کہ ٹھوک کے رکھ دیاں گے، تینوں پتہ نہیں تے ہے۔ میں آکھیا، توں سانوں سمجھیا کی ہے؟ پوری برادری بیٹھی ہے۔ میں آکھیا، نہ، ایہہ گل کوئی نہیں، اساں وکن والے نہیں۔ میں آکھیا، وے حج قبول ہی ہوندا ہے تے